السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی وسلام علی عبادہ الذین اصطفی۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ۔ سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان عظیم البرکت کتاب دے وچوں جس پر رحمت مقام نو میں اس وقت تلاوت کیتے اللہ رب رحمان دے مقدس قرآن دا چوتھا سپارہ سورت نام آل عمران
سورت دا رکوع 17واں، سپارے دا رکوع 8واں، اللہ خالق و مالک نے اس مقام عظیم الشان نو آمینہ دے لال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے مدینہ منورہ وچ نازل فرمایا۔ احباب و حاضرین، اج دا اے عظیم الشان فقید المثال پروگرام جو کہ شہدائے اسلام دے حوالے دے نال قلعہ دیدار سنگھ دے اندر مرکزی جامعہ مسجد محمدی اہل حدیث برادر مکرم جناب محمد داؤد ضیاء صاحب حافظہ اللہ تعالی، محترم محمد رحمت اللہ بٹ صاحب، اونا دے دیگر معاونین نے جو اس کا انعقاد کیتا ہے، دل دیاں اتھاہ گہرائیاں چو دعائے اللہ جنہ بھی یہ دے واسطے کاوش کیتی ہے، محنت کیتی ہے، الہ العالمین اپنی بارگاہ اندر قبول فرما کے ذریعہ نجات بنا دے۔ میرے تو بعد شہید ملت حضرت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ دے پوتے محترم جناب حافظ قیم الہی ظہیر صاحب، تسا احباب دے نال ہم کلام ہون گے۔ میں باوجود اپنی علالت دے اس پروگرام دے اندر حاضری اس نقطہ نظر دے نال لگوائیے کہ اللہ کل قیامت والے دن سانو تمام نو اونا شہداء دا ساتھ نصیب فرما دے۔
سعید الفت نے رحمت اللہ علیہ ایک واقعہ نقل کیتا ہے کہ جدوں نمرود نے چیخا دی اگ جلا کے ابراہیم علیہ السلام نو اگ وچ سٹ دیتا، اس جگہ تے ایک طوطا تے ایک چڑی انہاں دا آپس دے وچ مکالمہ ہو گیا۔ مولانا نے منظر کشی اپنی زبان وچ کیتی کہ طوطا ہس کے چڑی نو کہن لگا، نی کی اے کھیکن تو جگا رہی ہے، تینوں ویکھ رہا آمدی جامدی نو، کدی آ رہی ہے کدی جا رہی ہے، بالدی چیخا اتے بے قرار ہو کے، وانگ وحشنا پھیرے تو پا رہی ہے، پلا بالدیاں لاٹاں بجھا دیں گی، بوند بوند پانی جو تو پا رہی ہے، پگلیے ہو کے ذات دی کوڑ کبلی، جپے نال چھتیرہ دے پا رہی ہے، چیڑی آکھے یا توتے یا عقل دے یا انے آوے، میں کٹو چیخا دی آگ بجھا رہی ہاں، اوتا کام ہے نار گلزار کرنا، میں تے یار دی یاری نبھا رہی ہاں۔ شہدائے اہل حدیث دے نال جیڑا تعلق واسطہ ہے، اس فریضے نو سر انجام دے رہے ہیں۔ میں بالکل اختصار دے نال شہدائے اسلام وچوں دو تین شہیداں دا تذکرہ کرنا چاہنا۔ اسلام دی تاریخ وچ کوئی دو تین شہید نہیں، سینکڑوں شہید نہیں، صرف ہزاراں شہید نہیں، بلکہ لکھاں دی تعداد وچ اسلام دے شہید نے۔ شہید نو اللہ نے دے جیڑا درجہ مقام عطا کیتا ہے، ادھروں شہید دا خون دا قطرہ زمین تے نہیں اجے ڈگدا، اللہ او دی زندگی دے پہلے گناہ معاف کر کے انہوں جنت الفردوس دا داخلہ نصیب فرما دے دینے۔
میرے آقا جناب محمد الرسول اللہ صحابہ کو نہ پیار محبت نال صلی اللہ علیہ وسلم دے کول ایک قبیلے دے لوگ آئے آکے آندے نے اللہ دے نبی جی ساڈا قبیلہ مسلمان ہونا چاہتا ہے تے تسی کوئی سانو قرآن دے حافظ دین دے عالم دیو او جا کے ساڈے قبیلے نو واز کرن تے لوگ مسلمان ہو جان۔ میرے آقا علیہ السلام نے 10 صحابہ دا گروہ جڑا تیار کیتا، اونا دے اندر حضرت زید رضی اللہ تعالی عنہ بھی نے، اونا دے وچ حضرت خبیب رضی اللہ تعالی عنہ بھی نے، اونا 10 صحابہ دا امیر بنایا حضرت عاصم رضی اللہ تعالی عنہ نو۔ میرے آقا علیہ السلام نو اینا آن والیاں دی نیت دا کوئی پتہ نہیں کہ اینا دے آن دا اصل مقصد کی یہ اس گل دا پتہ چلیا کہ علم غیب تے صرف اللہ دی ذات نو ہے، پیغمبر علیہ السلام نو بھی علم غیب نہیں۔ اگر میرے آقا نو علم غیب ہوندا تے آپ کدی بھی اپنے 10 صحابہ اینا دے نال نہ ٹور دے۔ اینا نے رستے دے اندر جا کے اینا سازش دیتا مشرکین مکہ دے نال ساز باز کر کے 200 دے قریب مشرکان نے حملہ کر دیتا، اینا نو قتل کرنے واسطے۔ اینا وچوں حضرت خبیب، حضرت زید، حضرت عاصم رضی اللہ عنہم اجمعین ایک دوڑ کے پہاڑی دی چوٹی تے چڑھ جاندے نے، دوسرے صحابہ نو اینا بے ایماناں نے شہید کر دیتا تے کہن لگے تسی تھلے آ جاؤ، اسی تانوں پناہ دینے آں، تانوں قتل نہیں کران گے۔ اس وقت عرب دا ایک دستور سی، جدوں کسے بندے نو پناہ دے دیتی جاندی پھر اس بندے نو کوئی دوسرا بندہ نقصان پہنچا سکتا نہیں۔ حضرت زید اور حضرت خبیب رضی اللہ عنہما اینا دیاں گلاں وچ آ کے پہاڑی تو تھلے اتر آئے، لیکن حضرت عاصم رضی اللہ تعالی عنہ فرمان لگے کہ میں تہاڈی گل تے یقین نہیں کردا،
میں اپنے آپ نو تواڈے حوالے نہیں کرتا۔ حضرت آسم نے پہاڑی دی چوٹی تو انہاں دا مقابلہ کرنا شروع کر دیتا۔ اے زمین تو تیر چلاندے نے، او تیر حضرت آسم رضی اللہ تعالیٰ عنہ نو لگ دے نے۔ جدوں حضرت آسم ویندے نے کہ اے میرے اتے گھیرا تنگ کرتے جا رہے نے، ایک دعا کرتے نے، اللہ مینوں اپنے راہ وچ شہادت دی موت عطا کر دے۔ جدوں حضرت آسم رضی اللہ تعالیٰ عنہ زخماں دے نال چور ہو کے زمین اتے ڈگ پئے تے حضرت آسم رضی اللہ تعالیٰ عنہ ایک دعا کرتے نے، عرشاں والے ربا جدوں میں تیرے راہ وچ شہید ہو جاواں، اللہ سونیا میری لاش دے قریب کافر نہ آ سکن، اللہ میری لاش نہ تو محفوظ رکھی۔ حضرت آسم لڑدے شہید ہو جاندے نے تے کافر اس نیت نہ لگے وددے نے حضرت آسم دی لاش نو حاصل کریے، لیکن اللہ شہد دیاں مکھیاں نو حکم دے نے، اے میریو مکھیو جی اللہ جی کیا ڈرے، فرمایا خبردار کوئی کافر آسم دی لاش تک نہ پہنچ سکے۔ اے اگے بڑھ دے نے تے شہد دیاں مکھیاں اینا تے حملہ کر کے اینا نو پیچھے تکیل دے دیاں نے، پیچھے ہٹا دے دیاں نے۔ حضرت آسم رضی اللہ تعالی عنہ دی لاش دے پیرا دے دیاں نے تے اے جڑے کافر نے اے گل سوچ دے نے، رات پائے گی مکھیاں جیڑیاں نے ہٹ جان گیاں، اندھیرا ہو جائے گا، اسی آسم دی لاش حاصل کر لواں گے۔ لوگو اللہ شہید دا جتھے مقام و مرتبہ بنایا، اللہ نے رات دے ٹائم بدل بھیجے، بدل آ کے اس جگہ تے وسن لگ پئے، اینی بارش ہوندی ہے، اینی زیادہ بارش ہوندی ہے، حضرت آسم دی لاش پانی دے نال رڑ جاندی ہے، کافراں دے ہاتھ وچ نہیں آندی۔ ادھروں اینا حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ، حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ نو حارث دے بیٹے جیڑا حارث بدر وچ قتل ہویا ہے، او دے بیٹیاں نے انہاں نو خرید لیا، خرید کے جا کے کمرے دے وچ علیحدہ بند کر دیتا تے اے آندے نے، اے خبیب اجے ویلا ہے ہی، اجے وقت ہے ہی، اپنی جان بچا لے۔ حضرت زید نو بھی یہ گل کہی جاندی ہے، اجے وقت ہے ہی، زندگی دوبارہ بار بار نہیں ملدی، تے تو بھی اپنے آپ نو بچا لے، اسلام تو منحرف ہو جا۔ حضرت زید رضی اللہ تعالی عنہ چند دن انہاں دی قید وچ رہے، چند دن انہاں حضرت خبیب نو بھی اپنی قید وچ رکھیا، چند دن
کھانا بھی دیتا پانی بھی دیتا تے آپس وچ ایک گل کردے نے آندے نے اسی کنے بے وقوفا اے ساڈے باپ دا قاتل اسی اینو کھانا بھی دینے اینو پانی بھی پہ دینے کھانا بھی بند کر دیتا پانی بھی بند کر دیتا تے حارث دی بیٹی 3-4 دن دے بعد دل وچ سوچ دیئے کہ میں بند کمرے وچ ویکھاں خبیب جڑا بھکھا پیاسا مریا کہ نہیں مریا جدوں کافر دی بیٹی دروازے دے سوراخ وچوں تکدی ہے تے کی ویندی ہے کوئی کھڑکی نہیں کوئی روشن دار نہیں اس دروازے دے علاوہ کوئی دروازہ نہیں حضرت خبیب بند کمرے دے اندر او انگور کھاندے نے پے جڑے مکے دی زمین تو لب دئی نہیں مکے والیاں نے زمین دا کھانا بند کیتا اللہ نے جنتی پھل عطا کر دیتا مکے والیاں نے زمینی پانی بند کیتا اللہ نے جنت دا پانی عطا کر دیتا حضرت خبیب رضی اللہ تعالی عنہ اے اس کمرے دے وچوں کڈ کے باہر لے کے آئے ابو سفیان اس وقت مسلمان نہیں سی ہویا حضرت زید نو حضرت خبیب نو رضی اللہ عنہما اینا دوانو کہہ لگا اسی دوانو اینی گل دے بدلے چھڑ دینے اگر تسی اینا کہہ دیو کہ سانو چھڑ دیو ساڈی جگہ تے محمد نو سولی چڑھا دیو تے اسی تانوں یہ پتہ ہے نہ اونوں گرفتار کر سکنے نہ اونوں اسی پکڑ سکنے نہ اسی اونوں قتل کر سکنے صرف سانوں راضی کرن واسطے اینی گل کہہ دیو اسی تانوں آزاد کر دینے حضرت زید حضرت خبیب ایک گل کر دینے اور مکے والیو ایک جانے اگر ساڑے لو دی جان بن جائے ساریاں جانا اللہ دے راہ وچ قربان ہو جان اسی تے اینا بھی برداشت نہیں کرتے نبی دے پیر تے کنڈا بھی لگ جائے اے مکے والے ایک گل کر دینے اور دنیا دیو لوگو جنہ پیار محمد دے نال محمد دے ساتھی کر دینے اسی دنیا تے اینا پیار کسے نال کسے نو کر دیا نہیں وکھیا قلعے والے ہو عقیدے دی گل ایک ذرا نوٹ کر لیا جے حضرت خبیب رضی اللہ تعالی عنہ اے بھی ایک دعا کر دینے اللہ میں مکے نبی میرا مدینے میں ذرا سارے بولے آجے میں مکے آتے نبی میرا حضرت خبیب دا عقیدہ اے وے کہ نبی ہر جگہ تے حاضر ناظر ہن تساں ہولی بولنا ہے اس گل تے گل عقیدے دی جو آئی ہے حضرت خبیب آندے نے اللہ میں مکے یا نبی میرا اللہ نبی میرے کول موجود تے دوسری گل ایک اور کی تھی اللہ میری
میری شہادت دی خبر نبی نو مدینے پہنچا دیوی۔ بھائی داؤد صاحب، علماء کرام، دیگر احباب، پھر میں ایک گل کہنے مجبور ہاں، اور میں پہلے بھی کہندا رہا اور ہن بھی آنا، ایس زمین دے اتے کعبہ دے رب دی قسم ہے، جیڑا عقیدہ صحابیاں دا سی اوہی عقیدہ اج دے وہابیاں دا۔ حضرت خبیب آندے نے نبی میرا ایتھے موجود، نبی مدینے میں، اللہ تے میری شہادت دی خبر مدینے آمنہ دے لال نو پہنچا دیوی۔ تے سولی کیویں دیندے سن؟ ہاتھ پیر بن کے تے جسم تے نیزے مار دے، برچیاں مار دے، خنجراں دے وار کر دے، تیراں دے وار کر دے۔ حضرت خبیب رضی اللہ تعالی عنہ دا جسم زخماں نال چھلنی ہویا ہے، تے حضرت خبیب ایک گل کر دے نے، مولانا اس بات دی ترجمانی فرما گئے۔ حضرت خبیب سولی تے لٹکے نے تے آندے کی نے، لست ابالی ہین اقتلو مسلمان۔ سبحان اللہ کہہ دیو۔ بیمار نہیں بولدا، تندرست بولدا ہے۔ تندرستی بیٹھے ہو سارے، انہیں پتہ لگ جاندہ ہے بولن تو۔ لست ابالی ہین اقتلو مسلمان بِأَيِّ شِكٍ كَانَ لِلَّهِ مَسْرَعِي وَذَلِكَ لذات الالہ وَإِن يَشَاء یبارک فی اوشال شلو ممزعی۔ آگے اللہ اے منو اس گل دے بدلے پھانسی دے رہے نے، سولی چڑھا رہے نے کہ میں تینوں کلے نو رب کیوں منے ہیں؟ اللہ اے تے میری ایک جان ہے، اگر میرے لو دیاں جانا بن جان، اللہ ساریاں تیری توحید تو قربان کر دیواں، اللہ تیرے نبی دی ذات تو قربان کر دیواں، نہ نبی دی رسالت تو پیچھے ہٹاں گا، نہ تیری توحید تو پیچھے ہٹاں گا۔ تے نال ایک انہاں نے ہور الفاظ کہے، اللہم احصہم عددا وقتلہم بددا ولا تبکی منہم احدا۔ اللہ انہاں نو گن لے، انہاں نو شمار کر لے، اللہ انہاں کافراں وچوں کسے نو باقی نہ رہن دیوی۔ لوگو او وہی کافر جنہاں دے
حصے وچ ہدایت نہیں سی، او تے بدر دے میدان وچ قتل ہو گئے، تے جنہاں نو اللہ نے ہدایت عطا کیتی او کلمہ پڑھ کے مسلمان ہو گئے، تے مولانا ایدی ترجمانی کر گئے، فرماندے کی نے حضرت خبیب رضی اللہ تعالی عنہ ایک گل کردے نے، ایسا باجا ونج مدینے جا کے گئی سنیا میرا، مکے والے آنسولی دیتا یار خبیب بج تیرا، اس جرم تھی پاہے لاول کیوں تیرے سنگ لائیاں، کیوں میں ایک رب کو جیندہ ایک قصور خطائیاں، تے نام تیرے تو اے محبوبہ لاکھ ہوئے جندوارا، کترا کترا قطرن میرا میں تدوی مول نہارا، یاری لائی خبیب جائی جند جاوے تے جاوے، پر نندک سے محبت اندر ہرگز ہرگز آوے، وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا، جڑے رب دے راہ وچ قتل کر دیتے جان انہاں نو مردہ نہ آکھیا کرو، انہاں نو مردہ تصور نہ کریا کرو، بل احیاؤن بلکہ تے او اللہ دے کول زندہ نے، عند ربہم یرزقون، او تے جنتاں دے اندر پھل تے میوے کھاندے نے پئے، تے دوسرے مقام تے اللہ فرماندے نے وَلَن يُقْتَلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ، وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ، جڑے اللہ دے راہ وچ شہید کر دتے جان انہاں نو مردہ نہ آکھیا کرو، او تے زندہ نے لیکن تسی انہاں دی زندگی دا شعور نہیں رکھ دے، پروانے ہو قرآن دے ہو شہید نے زیادہ نے، اگر بندہ ایک ایک شہید دا روزانہ تذکرہ کر لگے تے سال دے دن مک سکدے نے، شہیداں دا تذکرہ نہیں مک سکتا۔ سن لو ذرا مکے دا چونکے حضرت اسماء رضی اللہ تعالی عنہا اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دیاں سکیاں پہنا نے، انہاں دے بیٹے نو حجاج بن یوسف نے انہاں نو سولی تے لٹکا دیتا، انہاں نو پھائے لا دیتا تے کہن لگا جنی دیر تک
ایدی ماں آکے میرے ترلے نہیں کرے گی، میرے کے واسطے نہیں پائے گی، انی دیر تک میں ایدی لاش نو سولی تو نہیں اتارنا۔ تے 2-3 دن ننگے حضرت اسماء رضی اللہ تعالی عنہ کمر چھک گئی ہے، بڑھیاں ہو گئیاں نے، وڈیریاں ہو گئیاں نے۔ کسی نے جا کے آکھیا بی بی تیرے پتر نو اینج کر کے سولی لٹکایا تے بادشاہ اندہ ایدی ماں کے میرے اگے ترلا پائے گی، میرے اگے منتاں کرے گی، پھر ایدی لاش نو اتاراں گا۔ حضرت اسماء رضی اللہ تعالی عنہ چل دیاں آئیاں، پردہ کیتا آکے پتر دی لاش دے سامنے کھلو گئیاں، اینج کر کے ہاتھ رکھ کے اپنے متھے تے نظیر لا کے دھیان نال اپنے پتر ول ویندیاں نے، ایک گل کردیاں نے جڑی گل سونے دے پانی نہ لکھن والی ہے۔ آندیاں نے وے میرے پترا تینو ماتم کر نہیں آئی، تینو وین کر نہیں آئی، میرے پترا تینو تے میں مبارکہ دینا ہی ہاں، تینو مبارک پیش کرنا ہی ہاں۔ وے میرے پترا جدو تو زندہ سے اودو بھی اچھی جگہ تے کھلو کے اللہ دی توحید بیان کردا سے، آج جے تینو موت آئی ہے تے آج بھی اچھی جگہ تے ہی کھلوتا ہے۔ تے مان دی کیے ہو چکی دیر کہ منبر پہ کھڑا ہے یہ خطیب، آنکھو سبحان اللہ۔ ہو چکی دیر کہ منبر پہ کھڑا ہے یہ خطیب، اپنے مرکب سے اترتا نہیں اب بھی یہ اسوار۔ ایک اور شہید دی گل سنو، جگان دے پیر عبد حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم میدان احد دے وچ زخمی ہو کے ڈگ پہنے، ایک صحابی جدا نام ہے حضرت زیاد رضی اللہ تعالی عنہ، انہاں دے جسم دے اُتے تیران دے، تلواران دے، نیزیان دے 80 تو زیادہ زخم آئے نے، انہیں زیادہ زخم نے، پر ایک ہی کر دینے اپنا سینہ نبی پاک دے سامنے ٹال بنا کے کھلوتے رہندے نے، ٹال بنا کے تیر روک دینے، نیزیاں دی وار روک دینے۔ تے جدوں سکت جڑی مک گئی، ہمت جواب دے گئی، زمین تے ڈگ پے، میرے آقا اگاں بڑھ کے حضرت زید رضی اللہ تعالی عنہ دیاں اکھاں جیڑیاں نے انہاں دے اُتے اپنا ہاتھ رکھ دینے، تے حضرت زید اپنی بچی کھچی طاقت اکٹھی کر کے اپنے جسم نو کسیٹ کے نبی پاک دے قدماں دے وچ لے آئے، تے آندے کی نے، آندے نے گلستان میں جا کے ہر گل کو دیکھا، نہ تیری سی رنگت نہ تیری سی بو ہے، نکل جائے جاں تیرے قدموں کے نیچے، یہی میری حسرت یہی آرزو ہے۔ اللہ انہاں دے بارے اعلان کر دینے، ان اللہ اشترى من المؤمنین
أنفسهم وأموالهم بأن لهم الجنة يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون وعدا عليه حقا في التوراة والإنجيل والقرآن ومن أوفى بعهده من الله فاستبشروا ببيعكم الذي بايعتم به وذلك هو الفوز العظيم. اللہ فرماندے نے اور دنیا دیو لوگو اے میرے نبی دے یاروں نے جنہاں نے میرے نال سودا کر لیا کادا جنت دا کس چیز دے بدلے اللہ مال بھی للہ جان بھی للہ او دے بدلے جنت عطا کر دے. دعا کرے کر اللہ موت تے ہر کسے نو آنی ہے پر اللہ موت دیوی اپنی راہ وچ شہادت دی موت دے. وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ. اے مہینہ مارچ دا آج تو تقریباً 36-37 سال قبل ایسے مارچ دے مہینے دے اندر لاہور دے اندر بمب دے دھماکے دے اندر میرے شہداء نو شہید کیتا گیا انہاں نو زخمی کیتا گیا. اور ایک گل جیڑی میں تے ذمہ داری نہ کہنا چاہنا اللہ نے انہاں دیاں دعاواں نو قبول کر کے شہادت دی موت عطا کیتی ہے. بھائی داؤد ضیاء صاحب اللہ ذوالجلال نو گواہ بنا کے گل کرنا علامہ شہید رحمت اللہ علیہ اور یزدانی شہید رحمت اللہ علیہ اے دوویں بندے تقریر کرن گئے نوشہرہ ورکا. بولو سارے کتھے نوشہرہ ورکا تے یزدانی صاحب تقریر کر دیا ایک دعا کی تھی اللہ موت تے بندے نو آ جاندی ہے پر اللہ یزدانی تیرے کولو موت مانگدا ہے اینو موت اودو آوے اے تیری توحید بیان کر رہا ہوئے تے تیرے نبی دی رسالت بیان کر رہا ہوئے. اسے جگہ تے علامہ ظہیر رحمت اللہ علیہ نے دعا کی تھی اللہ قیامت دا دن ہوئے گا تیرا نبی حوض کوثر تے بیٹھا ہوئے گا آقا پوچھن گے کی لے کے آئے ہو تے آکھاں گے آقا گناہ بڑے نے لیکن اونا گناہاں نو شہادت دی چادر دے خون وچ ٹام کے لے آئے ہیں. اللہ احسان الہی تیرے کولو موت منگدا ہے اینو موت اس وقت آوے جدو اے تیرے نبی دے صحابہ دا تذکرہ کر رہا ہوئے. حضرات پھر وہی 1987
3 مارچ دا دن آیا، زور دی نماز میرے حبیب الرحمان نے اے لدے والے وڑیک مکی مسجد دی سنگ بنیاد رکھی۔ سنگ بنیاد رکھ کے میرا قائد حبیب الرحمان لدے والے ورکاں سادو کی دے کول گیا، اثر دی نماز دے بعد اٹھے، ایاکا نعبدو و ایاکا نستعین۔ اللہ دی توحید دے 1.5 گھنٹہ گفتگو کی تھی، ایتھو تقریر کر کے لاہور گئے قلعہ لچمن سنگھ دے اندر، اٹھے جا کے وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ۔ رب دی توحید بھی بیان ہو گئی تے نبی دی رسالت بھی بیان ہو گئی تے علامہ صاحب نے جیڑی اوتھے دعا کیتی سی، اللہ اینو موت اس وقت آئے جدو تیرے نبی دے صحابہ دا تذکرہ کر رہا ہوئے۔ حضرات آخری الفاظ علامہ ظہیر دے 313 بدن دا تذکرہ کر رہے سن، صحابہ دی عظمت نو بیان کر رہے سن۔ کافر ہے تو شمشیر پہ کرتا ہے بھروسہ، مومن ہے تو بے تیغ بھی لڑتا ہے سپاہی۔ صحابہ دی عظمت بیان کر دیا، بم بلاسٹ ہویا، میرے قائد نو شہادت دا پیغام آ گیا۔ حبیب الرحمان بھی اللہ دی توحید تے قربان ہویا، حبیب الرحمان نبی دی رسالت تے قربان ہویا، علامہ ظہیر اللہ دی توحید تے۔ دیکھو دیکھو کون آیا، دیکھو دیکھو کون آیا، علامہ تیرے جانی سال، علامہ تیرے جانی سال۔ نعرہ تکبیر، حق کی صبح باطل کی شام، حق کی صبح باطل کی شام، حق کی صبح باطل کی شام۔ جب تک سورج چاند رہے گا، جب تک سورج چاند رہے گا، قلعہ والوں چاند کے جواب دو، نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ علامہ طیب الہی صحیح، حافظ عبدالرؤف یزدانی۔ ماشاءاللہ میرے شہید ملت دے پوتے محترم جناب حافظ قیم الہی صاحب ظہیر حافظہ اللہ تعالی وہ ماشاءاللہ تشریف لے آ چکے نے۔ میرے بعد انشاءاللہ انہاں دا ولولہ انگیز خطاب ہوئے گا۔ میں دس رہا سا میں گل اپنی ایتھے مکانی ہے۔ علامہ صاحب نے دعا کی تھی نوشہر ورکہ دے اندر، یزدانی صاحب نے دعا کی تھی نوشہر ورکہ دے اندر، اللہ اینو جدو موت آوے تیری توحید بیان کر رہا ہوئے، اللہ تیرے نبی دی رسالت بیان کر رہا ہوئے۔ علامہ ظہیر رحمت اللہ علیہ نے اسے جگہ تے الفاظ کہے، اللہ احسان الہی نو اس وقت موت دا پیغام آوے جدو یہ تیرے نبی دے
صحابہ دا تذکرہ کر رہا ہوئے حضرات آخری تقریر دے الفاظ کہ 313 بدر دا تذکرہ ہو رہا ہے شہادت دا پیغام آ گیا میرا شہید رب نو پیارا ہو گیا اور دوسری گل حضرات اسی اینا وقت گزرن دے بعد بھی اس واقعہ نو نہ بھولے نہ بھول سکنے جنی دیر تک اسی زندہ رہاں گے اسی اپنی زندگی دے اندر اپنی زندگی دے بعد بھی اپنی اولاد نو بھی اس گل دا سبق دے کے جاواں گے کہ جب تک زندہ رہنا ہے اسلام تے رہنا ہے جب تک زندہ رہاں گے اسلام تے نام تے کٹ مرن دا عزم لے کے زندہ رہاں گے انشاءاللہ الرحمن اسی اللہ دی توحید بدلے نبی دی حدیث بدلے کدی بھی میدان چو پیچھے نہیں ہٹے تے نہ اسی ہٹاں گے اگر کو وقت آیا تے انشاءاللہ اسی اپنی جانا دا نظرانہ پیش کران گے تے رب کولو اپنے شہداء دی طرح انشاءاللہ جنت الفردوس نو حاصل کران گے میرے بھائی ذرا قرآن دا اوہی مقام پھر سن لو وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ میرے بھائی میں باوجود اپنی بیماری دے جو میرے کلو بیان ہو سکے ہے میں کیتا ہے اللہ دے حضور میری التجا ہے اللہ جنہ سنیا ہے اللہ جنہ سنایا ہے اللہ سارے آندہ ایتھے رل مل کے بیٹھنا اپنی بارگاہ اندر قبول فرما کے ذریعہ نجات بنا دے وے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین اللہ ان سے ایک بہت ضروری بات ہے یہ پیغام ہے حافظ عبدالرؤف یزدانی صاحب کی طرف سے میرا نواسا ان کا نواسا جو لاہور ہاسپٹل میں ہے اور دل کا مریض ہے اور انتہائی سیریس حالت ہے سب دعا فرمائیں اللہ تعالیٰ اس کو اور تمام اہل ایمان کو صحت کاملہ عائدہ سے نوازے اس اللہ کے پاس صحت کے شفا کے رحمت کے خزانے ہیں وہ اپنے خزانوں سے اس کو صحیح فرما دے حضرت مولانا حافظ عبدالرؤف یزدانی صاحب شہدائے اسلام کے حوالہ سے گفتگو فرما رہے تھے تو تاریخ اسلام کے اندر ایسی ایسی شہیدوں کی داستانیں ہیں کہ ہر ایک اپنی مثال آپ ہے کہیں پہ سید الشہداء امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ ان کی شہادت ہے کہیں پہ سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ کی شہادت ہے کہیں پہ دیگر شہدائے اسلام کی ہیں لیکن احد کی رات تاریخ اسلام کا مطالعہ کیا جائے احد کی رات آپ کو اس قدر حسین نظر آئے گی اور تاریخ اسلام میں احد کی رات اس قدر روشن ہے جس طرح ہمارے ادھر چاند رات ہوتی ہے عید کی رات ہوتی ہے اور اہل ایمان خوشیاں منا رہے ہوتے ہیں عید کی خوشی میں اور یقین جانیے احد کی رات صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین کے ایمانی جذبات اس قدر تھے اگر آپ ان کا مطالعہ کریں ہمارے ایمان کے اندر بھی بہار پیدا ہو جائے کہیں میں سیدنا جابر رضی اللہ تعالیٰ عنہ اپنے بیٹے عبداللہ کے ساتھ مہد گفتگو ہیں اور کہیں پہ
दो सहाबी तमाम सहाबा से अलग होकर आपस में राज़ो नियाज की बातें कर रहे हैं। मैं एक वाक़या सुनाता हूँ। साद बिन अबी वक़ास रज़ी अल्लाह तआला अन्हु का और अब्दुल्ला बिन जहश रज़ी अल्लाह तआला अन्हु का। हज़रत साद कहते हैं, अब्दुल्ला मैं दुआ करता हूँ, मेरी दुआ पे आपने आमीन कहना है। क्या कहना है? हज़रत साद दुआ करते हैं। इमाम इब्ने अब्दुल बर रहमहुल्लाह अपनी किताब अल इस्तियाब के अंदर और हाफिज इब्ने हजर अल इसाबा के अंदर, इमाम इब्नुल असीर उसदुल गाबा के अंदर लेकर आते हैं इस वाक़े को। क्या दुआ करते हैं? अल्लाहुम्मा लक्किनी रजुलन शदीदन बअसुहु शदीदन मरदुहु। अल्लाह सुबह ओहद का मैदान सजना है, मेरा मार्का और मेरा मुकाबला एक ऐसे मजबूत पहलवान से हो, वो ताकतवर हो, वो मुझे बिछाड़ना चाहे मैं उसको बिछाड़ना चाहूं, वो मेरे ऊपर वार करे मैं उस पे वार करूं, वो मेरे ऊपर गालिब आना चाहे मैं उस पे गालिब आऊं, और बिलाखिर मैं उस अल्लाह के दुश्मन पे गालिब आ जाऊं और उसको जहन्नम वसल कर दूं। और कल क़यामत वाले दिन अल्लाह आप मुझसे पूछें, मैं आपको बतलाऊं अल्लाह तेरे दुश्मन को तहते करके आया हूं। अब्दुल्ला बिन जहश आमीन कहते हैं। अब्दुल्ला कहते हैं, साद आपने दुआ कर ली है? जी मैंने दुआ कर ली है। अब्दुल्ला कहते हैं, अब मेरी बारी है। सैयदना अब्दुल्ला बिन जहश रज़ी अल्लाह तआला दुआ करते हैं, अल्लाहुम्मा लक्किनी रजुलन शदीदन बअसुहु शदीदन मरदुहु। अल्लाह मेरा टाकरा भी एक मजबूत पहलवान से हो। बात समझ रहे हैं? अल्लाह मेरा टाकरा भी एक मजबूत पहलवान से हो, वो मेरे ऊपर गालिब आना चाहे मैं उस पे आऊं, वो मेरे ऊपर वार करे मैं उस पे वार करूं, और बिलाखिर वार करते करते वो मेरे ऊपर गालिब आ जाए, वो मेरे नाक को काट दे, आंखों को निकाल दे, हाथों को शहीद कर दे, और बिलाखिर मेरे गले पे छुरी चला दे। और कल क़यामत वाले दिन अल्लाह आप पूछिए अब्दुल्ला कैसे आए हो, तो मैं अर्ज करूं अल्लाह नाक भी कटा के आया हूं, हाथ भी कटा के आया हूं, खून भी पेश करके आया हूं। और मेरा सवाल ये है, अल्लाह जो आपके लिए कट जाता है, अपने खून को बहाता है, आप उसको क्या देते हैं? मुल्क और मिल्लत के लिए कट जाए, मुल्क वाले निशाने हैदर से नवाजते हैं। अल्लाह आप उस शहीद को किससे नवाजते हैं? आवाज आती है, इन्नल्लाह अश्तरा मिनल मुमिनीना अनफुसहुम व अमवालहुम बिअन्न लहुमुल जन्ना। जो कलमा हक की सर बुलंदी के लिए अपने सर को कटा देता है, रब रहमान का वादा है अल्लाह उसको फिर दौसे बरी का वारिस बना देता है। शहीद इस्लाम अल्लामा एहसान लही ज़हीर रहमतुल्लाह अलैह, शहीद इस्लाम अल्लामा हबीबुर रहमान जद्दानी शहीद रहमतुल्लाह अलैह, और दीगर शुहदा इस्लाम, हमारा यकीन है, ईमान है, वो अल्लाह की जन्नतों के यकीनन मेहमान बने होंगे। अल्लाह ताला उनकी शहादत को कबूल मंजूर फरमाए।